أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. مختصر حمد و ثنا تو بعد امام کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، آمینہ دلال میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے درود و سلام تو بعد عزیز دوستو، بزرگوں، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اللہ دی توفیق دے نال اور اس مالک دی رحمت دے نال ام الحسنین سیدۃ النساء العالمین، سیدۃ النساء اہل الجنہ حضرت سیدہ فاطمہ الزہرا، ذرا سب گج وج کے کہہ دیو رضی اللہ تعالی عنہا دے فضائل و مناقب، اونا دی عظمت و شان اور سیرت طیبہ کا میں تذکرہ کرا تھا. دعائیں فرماؤ کہ جو کچھ بھی میں بیان کرا اللہ مینو حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے. حضرات، دنیا کے اندر مرداں دے وچوں اللہ پاک نے انبیاء علیہم السلام نو بھی پیدا فرمایا، اولیاء نو بھی پیدا فرمایا، صحابہ نو، تبع تابعین نو، ائمہ دین نو، محدثین تے مفکرین نو بھی پیدا فرمایا. اور اسی طرح میرے اور تہاڈے خالق و مالک نے بڑی بڑی صالحہ، متقیہ، عابدہ، زاہدہ، اللہ دی توحید دی علمبردار اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دی تابعدار ہوبدار خواتین نو بھی پیدا فرمایا. تو ایک دن میری اور تہاڈی امی جان نبی پاک دی بیوی اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک کی خدمت عرض کر دیا نے کہ آقا، قرآن پاک دے اندر مرداں کا بہت زیادہ تذکرہ کیتا گیا ہے. کتے مرد جہاد کر رہے ہیں، کتے مرد زکات ادا کر رہے ہیں، کتے مرد نماز پڑھ رہے ہیں، کتے انہاں دے حج عمرے دا ذکر ہو رہا ہے، کتے انہاں دے تقوی دا ذکر ہو رہا ہے، کتے مرداں دے روزیاں دا ذکر ہو رہا ہے، کتے کچھ ہو رہا ہے، کتے کچھ ہو رہا ہے. تے سونیا محبوبہ عورتاں دا تے کتے ذکر ہی نہیں ہویا. تے اے گل عرشہ تے رب ذوالجلال نو اتنی پیاری لگی کہ اللہ نے فوراً جبریل نو قرآن دے کے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ ذرا درود پاک بھی گونج پا دیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول بھیج دیتا. لو ذرا ہن قرآن سن لو تے اپنے سینیاں دے اندر ٹھنڈا پا لو رب دا قرآن سن کے. آواز بھی اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین
والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما۔ اللہ تمہاری محبت قبول کرے۔ آؤ ذرا ترجمہ سنو ترجمہ۔ اللہ فرماندے ہیں بے شک مسلمان مرد مسلمان عورتاں، مومن مرد مومن عورتاں، اللہ دے فرما بردار مرد عورتاں، سچ بولن والے مرد عورتاں، اللہ کو ڈرن والے مرد، اللہ کو ڈرن والیاں عورتاں، صبر کرن والے مرد، صبر کرن والیاں عورتاں، صدقہ دین والے مرد عورتاں، رمضان دے روزے رکھن والے مرد عورتاں، اگے اللہ فرماندے نے اپنی عزتاں دی حفاظت کرن والے مرد تے اپنی عزتاں دی حفاظت کرن والیاں عورتاں، اللہ دا ذکر کثرت نال کرن والے مرد تے عورتاں، اگے اللہ فرماندے نے اے عرشاں والیا تو اپنے بندیاں نو انعام کی عطا فرمایا ہے۔ اللہ فرماندے نے اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما۔ اللہ فرماندے نے اے او لوگ نے جنہاں میں اجر عظیم دا مالک بنا دیتا ہے۔ اے تے عام مرد عورتاں دی گل ہو رہی ہے نا، آنا ذرا اللہ اپنے قرآن اندر کچھ خاص عورتاں دا بھی تذکرہ فرما رہے ہیں۔ اور کون عورتاں نے ذرا قرآن دا دوسرا مقام سماعت فرما لو۔ اللہ فرماندے نے یا نساء النبی، آنکھو سبحان اللہ، فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ وأطعن اللہ ورسولہ انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ فرماتے ہیں یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو، اے میرے پیغمبر دیو گھر والیو، تہاڈا مقام عام عورتاں دی طرح نہیں ہے، بلکہ میں رب نے تے تہاڈا مقام ہی انوکھا بنا دیتا ہے۔ میں تے تہانوں شاناں وکھریاں دے دتیاں نے، میں تے تہانوں عظمت
تئی نرانیاں دے بیویاں نے اے میرے نبی دیو بیویو جدو بھی کوئی تواڈے دروازے تے آ جائے تے تسی او دے نال نرم لہجے اندر گل کرنی ہے سخت لہجے اندر گل نہیں کرنی او دے نال نرم لہجے اندر گل نہیں کرنی تاکہ کتے او دا دل بیمار نہ ہو جائے جدو بھی گل کرنی ہے سونی گل کرنی ہے تے بھلائی والی گل کرنی ہے اگے اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ تے او بیویاں جیڑیاں زمانہ جہلیت اندر زیب و زینت لگا کے باہر نکل دیا سن اسی انہاں طرح تیار ہو کے زیب و زینت لگا کے بازار اندر نہیں جانا بلکہ کی کرنا ہے فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ نماز ادا کرنی ہے زکات ادا کرنی ہے اللہ تے او دے رسول دی عبادت کرنی ہے اللہ تے او دے حبیب دی اطاعت کرنی ہے آگے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اے میرے نبی دیو اہل بیت اساں نے تواڈے تو نجاست نو دور کر دیتا ہے اساں نے تواڈے تو ناپاکی نو دور کر دیتا ہے گندگی نو دور کر دیتا ہے ولادت نو دور کر دیتا ہے وایو طاہرکم تطہیرا تے طہارت نو تواڈے قریب کر دیتا ہے آدھے اجے نہیں سمجھیا تے قرآن دا ایک اور مقام سن لیں اللہ تو اپنے نبی کی ازواج مطہرات دیاں کس طرح عظمتاں بیان کی دیا میں آواز بھی اللہ فرماندے نے مولا فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم اگے فرمایا وَأَزْوَاجُ أُمَّهَاتُهُمْ اللہ فرماندے نے میرے آمینہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑے نے او کائنات دے مومنان انہاں دیا جاناں نال وی زیادہ پیار نے تے اگے فرمایا وا ازواج امہاتہم تے جڑیاں بیویاں نے میرے مصطفیٰ علیہ السلام دیا او مومناں دیا ماواں نے او بولو نبی دیا بیویاں ساڑیاں کائنات دے مومنہ دیاں ماواں نے تے 11 بیویاں سن میرے مصطفیٰ علیہ السلام دیا ویسے بھائیا تو اگر 9 بیویاں بڑیاں عظمتاں والیاں بڑیاں شانہ والیاں میرے نبی دیاں بیویاں مگر اینا 11 ازواج مطہرات دے اندر اینا 11 ماواں دے اندر جسم بھی میں گل کرنا چاہنا او کون سیدہ خدیجہ الکبریٰ بولو بولو ذرا کہہ دے اور رضی اللہ تعالی عنہا توجہ کر دیا جانا کون خدیجہ ملکہ عرب خدیجہ کون خدیجہ ایسے عرب خدیجہ کون خدیجہ پورے مکے وچ سرمایہ دار تے مالدار بی بی خدیجہ کون خدیجہ میرے محبوب دی محبوبہ بیوی خدیجہ اور لوگوں کون خدیجہ جیتے واسطے جبریل عرشاں تو رب ذوالجلال دا سلام لے کے آیا اٹھاؤ ذرا بخاری شریف حدیث پاک اندر موجود ہے ایک دفعہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم غارِ حرا اندر تشریف فرمانے تے جبریل امین آ گئے آگے اندر سونے او دیکھو نا تواڈی بیوی
خدیجہ آ رہی ہے، اوتے ہاتھ وچ ایک برتن ہے، اوتے وچ کھانا لے کے آ رہی ہے، اوتے وچ سالن لے کے آ رہی ہے۔ اے سونیا محبوبہ، جدو تواڈی بیوی خدیجہ تواڈے قریب آ جائے، اونوں جبریل دا وی سلام کہنا دے نال جبریل دے رب ذوالجلال دا وی سلام کہنا تے نال جنت اندر سونے موتیاں دے گھر دی خوشخبری بھی سنا دینا۔ اور لوگوں کون خدیجہ جدے بدنی جو اللہ پاک نے اپنے مصطفیٰ علیہ السلام نے 2 بیٹے تے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ بیٹے تے رب نے بچپن اندر ہی فوت کر لے، بیٹیاں 4 جوان ہوئیاں، گھر بار والیاں ہوئیاں۔ ایک بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، ایک بیٹی دا نام سیدہ ام کلثوم، ایک بیٹی کا نام سیدہ ام رقیہ رضی اللہ تعالی عنہما، سب تو چھوٹی لاڈلی بیٹی کا نام سیدہ فاطمہ الزہرا۔ بول بول ذرا کہہ رضی اللہ تعالی عنہا۔ آج اللہ کی توفیق دے نال سیرت فاطمہ بیان کرنی ہے۔ آنا ذرا توجہ کر، کون فاطمہ؟ دختر نبی فاطمہ۔ کون فاطمہ؟ بنت رسول فاطمہ۔ کون فاطمہ؟ میرے محبوب دی محبوبہ بیٹی فاطمہ۔ اور کون فاطمہ؟ حسنین کریمین دی اماں فاطمہ۔ کون فاطمہ؟ زوجہ علی فاطمہ۔ کون فاطمہ؟ سیدہ النساء العالمین فاطمہ۔ کون فاطمہ؟ سیدہ النساء اہل الجنہ فاطمہ۔ اور لوگوں کون فاطمہ؟ عالمہ فاضلہ فاطمہ۔ کون فاطمہ؟ دے اگر الطاف گندا جانا تے ٹائم مک جائے گا۔ آنا ذرا توجہ کر، کون فاطمہ؟ سیدہ النساء العالمین فاطمہ۔ ایک کہنے والا کہندا ہے آندا ایو آل بیت کا احب الیکا۔ اے سونیا محبوبہ تواڈے گھر والیاں وچ تواڈے اہل بیت وچ تانوں بہتا کدے نال پیار ہے تے میرے آقا اپنی زبان مبارک جو ارشاد فرمایا قال فاطمہ۔ اور لوگوں کون فاطمہ؟ ذرا توجہ کر لیا جانا، مسند احمد اندر حدیث موجود ہے، جب لوگ پل صراط گزر رہے ہوں گے قیامت والے دن مرد بھی گزرن گے عورتاں بھی گزرن گیاں، جدو واریاں سیدہ النساء العالمین بھی آئے گے، جدو واری میرے محبوب دی بیٹی فاطمہ بھی آئے گے، اللہ فرمان گے لوگوں اپنی نظر جھکا دو، میرے محمد دی بیٹی فاطمہ گزرن لگی جے۔ امیاں کون فاطمہ؟ ذرا توجہ کر میں دسا کون فاطمہ؟ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے کہ ایک دفعہ سونے محمد مدینے کی گلی اندر جا رہے ہیں، اچانک نگاہ مصطفیٰ میرے جاندی ہے، آقا فرماندے نے او تو زیب جی جی لبیک یا رسول اللہ، سونیا میں حذیفہ محبوب دی ماں باپ قربان میں حذیفہ، آقا حکم کرو میں حذیفہ، آقا فرماندے نے اے حذیفہ انہیں جبریل میرے کو آئے تے انہیں مینوں آگے آگے آئے بشرنی ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ اے سونیا محبوبہ قیامت نو رب دی جنت اندر جنیاں بھی جنتی عورتاں ہونگیاں، ساریاں جنتی عورتاں دے
اللہ تواڈی بیٹی فاطمہ نو سرگاریاں دین گے تے جنے جنتی نوجوان ہون گے اللہ سارے نوجواناں تے تواڈے نواسے حسن و حسین نو سرگاریاں دین گے۔ کون فاطمہ؟ سیدۃ النساء العالمین فاطمہ۔ فاطمہ فاطمہ آؤ ذرا دل لا کے سنو۔ میرے اور تواڈے آقا جناب محمد، اچھی کہہ دیو، میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبوت کا 10واں سال تے میرے محبوب بیت اللہ اندر نماز پڑھ رہے ہیں تے ادھر مکے دے بدماش ابو جہل کمینے دی محفل لگی ہے تے تے بڑے بڑے سردار بڑے بڑے چودھری لچے لفنگے کندے بدماش بیٹھے نے تے اس ظالم کمینے دی گندی نظر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم تے پہ جاندی ہے تے آندا ہے او میرے او یار میرے او سجنوں میرے او بیلیو اج فلاں محلے اندر اون دی ماحول ہے تواڈے اندر کون بندہ ہے کیڑا جوان ہے کہ جڑا جا کے اس اون دی گندی بدنی اولی اٹھا کے لے آئے تے جدو محمد سر سجدے اندر رکھے تے لے آ کے محمد دے کندھیاں تے پا دے استغفر اللہ۔ ایک بدماش اٹھیا ایک لعنتی بے ایمان اٹھیا ایک نام عقبہ بن نبی محیط اے ظالم جاندا گندی اوجری اٹھا کے لے آندا ہے چوریاں والے آدھرا سن کے طرف جائیں میرے محبوب علیہ السلام نماز پڑھ رہے ہیں میرے آقا نے اپنا سجدے اندر رکھیا ہے تے اے ظالم لے آ کے میرے مصطفیٰ دے کندھے اٹھوا دینا ہے اللہ اللہ استغفر اللہ تے میرے محبوب کول اٹھیا نہیں جا رہا اٹھن دیا ہمتاں طاقتاں نہیں رہ گئیاں بس میرے آقا ہے وہی پڑھتے جا رہے ہیں سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ بس ہے وہی پڑھتے جا رہے ہیں دیکھو لابدہ ایک پروان دیوانہ صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بول کھڑے ہیں ناندر اینی ہمت نہیں کہ سالمہ دے گل کر لیں اینی طاقت نہیں ہے کہ اینا دا مقابلہ کر لیں جناب عبداللہ بن مسعود دوڑ کے میرے مصطفیٰ دے کر جاندے ہیں تے جا کے دروازے تے دستک دیندے ہیں دل اندر خیال آندا ہے کاش کہ اج کوئی محمد دا وی نوجوان بیٹا ہوندا او پتروالے ذرا توجہ کرو نا جاندے ہو نا بیٹیاں والے ہو بیٹیاں والے ہو ذرا درد دل نال دعا کر اللہ جنہاں کول بیٹے نہیں ہیں انہاں نیک بیٹے عطا فرما دے ربا جنہاں بہناں کول ویر نہیں انہاں نیک ویر عطا فرما دے آندے نے کاش اج کوئی نبی دا بھی بیٹا ہوندا اپنے ابے دے بدلے لیندا اینا ظالماں کول گن گن کے بدلے لیندا اپنے باپ دی مدد کرنا جناب عبداللہ بن مسعود رو کے آواز دیندے ہیں فرماندے نے او نبی دے او گھر والے ہو نبی دیو جائیو نبی دیو بھیگیو پیغمبر دیو دیو آج بیت اللہ دے اندر ابو جہل دے ایک بدماش نے تواڈے ابے تے اوجریاں پا دیاں نے تے تواڈے بابے کول اٹھیا نہیں جا رہا اٹھن دیاں ہمتاں نہیں رہ گئیاں
جانتے ہو چونیاں والے جنہاں بیٹیاں دے باپ نال ایسے ظلم کر دیتے جانے انہاں بیٹیاں دے دلاں تے کی گزردیاں انہاں بیٹیاں دے کلیجے پھٹ جاندے نے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں دیاں چیخاں نکل جاندیاں چیخاں نکل جاندیاں تے اماں دی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کم پیش 5 یا 7 سال دی عمر تے سیدہ فاطمہ روندیاں روندیاں دوڑیاں دوڑیاں بیت اللہ دے اندر آندیاں نے تے آ کے اپنے نکے نکے ننے ننے گورے گورے ہتھاں نال اوندیاں اوجریاں پیچھا کر دیاں نے تے اپنے ابے محمد دے گلے لگ جاندیاں نے تے چھان چھان روندیاں نے تے آندیاں نے ابا جی انہاں ظالماں نوں تسی تبلیغ کیوں دے کردے انہاں نوں تسی وعظ کیوں دے کردے اے تبلیغ اے واز تسی سانو گھر دے اندر کر لیا کرو جویں تسی کہو گے اسی انج ہی کر لانگیاں مگر انہاں نوں تسی تبلیغ کیوں کردے ہو تے میرے آقا رو کے فرماندے نے اے بیٹی فاطمہ تیرے بابے دیاں مجبوریاں بن گئیاں نے تے چونیاں موہیا بیٹی فاطمہ نے انج اپنے ابے دے ہاتھ پکڑے تے آسمان وال بلند کر دیندیاں نے تے فرماندیاں نے اللہم اقتلہم بددا آندیاں نے اللہ دیکھ لے میرے ابو دے ہاتھ ریشم نالو بھی زیادہ نرم مت نمبر تے کستوری نہ ڈوبے زیادہ خوشبودار ہاتھ اللہ میرے ابے دے ہاتھ لے کے اللہم علیک بقریش اللہم علیک بأبی جہل اللہم علیک بعتبہ اللہم علیک بشیبہ اللہم علیک بعتبہ اللہم علیک بأمیہ فرما دیا نے اللہ قریش نے پکڑ لے ابو جہل نے پکڑ لے عتبہ شیبہ نے پکڑ لے عقبہ بن نبی معیط نے پکڑ لے اللہ امیہ بن خلف نے پکڑ لے اللہ ان ظالموں ایک ایک کر کے مار دے انہوں تباہ و برباد کر دے اور میاں جان دے نہ بیٹیاں دیاں بددعا رہوا نہیں دے جاندیاں بلکہ رب دے عرش نوں چیر کے رکھ دیندیاں نے بچیا گھر بیٹیاں دیاں بددعا پیار کریا کر محبت کریا کر بیٹی نال تے اس حدیث دے راوی جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ لوگوں میں اپنیاں اکھاں نال ویکھیا اپنے کاناں نال سنیا اس بیٹی نے بیت اللہ دے اندر کھڑیا ہوے جس ظالم دا نام لے کے بددعا کیتی سی او چند سالاں بعد ایک ایک کر کے مارے گئے کسید کے بدر دے بدر والے کھوہ وچ سٹے گئے کون فاطمہ علامہ جلال الدین سیوطی سب کہہ دو رحمت اللہ علیہ بیٹھ جا فاطمہ فاطمہ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ ایک واقعہ نقل کرتے ہیں کہ ایک دفعہ نا مکے دے بدماش لعنتی ابو جہل نے کسے گلیوں سیدہ فاطمہ دے منہ تے تماچا ماریا اللہ اکبر بیٹیاں والو ذرا توجہ فرماؤ تے سیدہ فاطمہ روندیاں روندیاں اپنے ابے محمد بولاندیاں نے تے آ کے آندیاں نے ابا جی ابو جہل بدماش نے میرے چہرے تے
دماچا مارے آئے تے کی گزردی ہوئے گی اس باپ دے دل تے جی بیٹی نو اودا کوئی دشمن محلے دے چوک اندر کھڑیاں کر کے بدتمیزیاں کرے چپیڑا مارے ایمان نال دسیا دے اس باپ دے دل تے کی گزردیاں نے تے چلو سیدہ نے آگے کیا ہوئے گا کہ ابو جال نے میرے منہ تے پتھر مارے آئے کہ کی گزری ہوئے گی میرے محمد دل تے میرے آقا رو کے فرماتے ہیں اے بیٹی اے دیئے فاطمہ تیرے ابے اتنی ہمت نہیں اتنی طاقت جرت نہیں ہے کہ اس ظالم کا مقابلہ کر لے اس بدماش کو تیرا بدلہ لے اے فاطمہ تو او مکے دا سردار ابو سفیان کو چلی جا اتے اے مسلمان نہیں جے ہویا ان جا کے دس سیدہ فاطمہ روندیاں روندیاں ابو سفیان دے ڈیرے چلیاں جاندیاں نے آندیاں نے او چچ ابو جہل نے میرے منہ تے دماچا مارے تے ابے محمد نے مینوں تواڈے کول بھیجیا تے میاں ابو سفیان بھی ابو سفیان ہی ہے ابو سفیان نے ننھی فاطمہ کی انگلی پکڑی تے لے کے بیت اللہ اندر آ جاندا ہے تے آ کے ابو جہل دے سر تے کھڑا ہو جاندا ہے تے آندا ہے او کمینیا اوے ابو جہل دان دیا ایس نام سومنی بیٹی دے منہ تے پتھر مارے آئی تے ابو جہل خاموش بیٹھا ہے تے ابو سفیان آندا ہے لائے او بیٹی فاطمہ لائے او بیٹی فاطمہ جیویں اس درندے نے جیویں اس ظالم بدماش نے تیرے منہ تے پتھر مارے آئے اگے بڑھ کے تم بھی زوردار دے منہ تے دماچا مار دیکھو جے کہے گا تے میں آپ نپٹ لاں گا تے چونیاں والے سیدہ فاطمہ اگے بڑھدیاں نے تے زوردار دماچا اس ظالم دے منہ تے مار دیا نے تے خوشی خوشی چائی چائی آگے سارا واقعہ اپنے ابے نوں سنا دے دیا نے تے میرے محبوب علیہ السلام نے این اپنے آسمان وال چکے نے تے فرماندے نے اللہ اللہ اے دیکھ لے ابو سفیان دا انصاف اللہ اے دیکھ لے ابو سفیان دا رویہ اللہ اے دے سلوک دا اینوں سلا ملنا چاہیے اے دے رویے دا اے دے سلوک دا اینوں ضرور سلا ملنا چاہیے میرے نبی نے دعا کی تھی تے میں فتح مکہ والے سال اندر سردار ابو سفیان نوں بھی اللہ نے اسلام دی دولت نال بیرا بار فرما دیتا کون فاطمہ سیدہ فاطمہ جوان ہو گئی 17-18 سال کم و بیش عمر ہے جوانی دیا منزلہ نو پہنچ گئی تے نکاح دیا گلاں باتاں ہون لگ پئیاں رشتے آن لگ پے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کی خدمت حاضر ہوندے نے آندے نے سونے آم تہاڈی بیٹی فاطمہ جوان تے میں چاہنا کہ ابو بکر دی نسبت نبی نال مل جائے یعنی مینوں فاطمہ دا رشتہ دے دیو تے میرے آقا فرماندے نے ابو بکر میں اللہ دے آرڈر دا منتظر ہاں اور پتہ لگیا میرا نبی اپنی مرضیاں نہیں دے کرتا جب بھی بول رہے اپنے رب کی مرضی کے مطابق بول رہے کتنے لکھے آئے اے سن لو نا قرآن اللہ فرماندے نے والنجم اذا ہوا
ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. جنابہ فرماتے ہیں ابو بکر میں اللہ دیا کرتا ماندگارا تے چند دن گزرے نا جناب فاروق اعظم آ گئے. آقا فاطمہ کا نکاح میرے نال کر دیو تے میرے آقا اینوں ہی وہی جواب ارشاد فرمایا جیڑا جناب ابو بکر نے ارشاد فرمایا. جناب عمر بھی واپس چلے گئے تے چونیاں والے ذرا توجہ کری آ دیکھ لے صحابہ دی آپس اندر کتنی ایک محبت ہے. کیسیاں محبتاں نے کیسے پیار نے اے دونوں یار آپس سے اندر مل کے مشورہ کر کے جناب ابو بکر عمر جناب علی رضی اللہ تعالی عنہ دے گھر تر جاندے نے تے جا کے دروازے تے دستک دیندے نے. جناب علی بار آئے نے آگے آندے نے او میرے او یار اج تہاڈا کیویں دل گھر آیا میں علی دے گھر آندے یارو اہلا و سہلا و مرحبا. اے میرے او ویر حکم کرو کس طرح آئے ہو. جناب ابو بکر عمر فرماندے نے اے علی پیاریا تینوں نہیں پتا نبی دی بیٹی فاطمہ جوان ہے تے علی سانو تے سونے محمد نے جواب ارشاد فرمایا ہے علی اسی چاہتے فاطمہ اور علی کا نکاح کر دیا جائے. علی پیاریا جان نبی پاک بیٹی فاطمہ کا رشتہ مانگ لے تے جناب امیر مرتضی فرماندے نے او میرے او یار کیسیاں گلاں کر رہے ہو میں تے بڑا غریب ہاں میں تے بڑا کمزور ہاں او میرے او یار تانوں نبی پاک نے جواب ارشاد فرمایا ہے تے مینوں سونے محمد کیویں بیٹی فاطمہ دا رشتہ دے دین گے. جناب ابو بکر عمر فرماندے نے علی پیارے ایک دفعہ جاتے صحیح نا او جانا یار جانے چ کی عرض. جناب علی فرماندے نے اچھا تواڈے ٹائم تے میں چلا جانا وا تے چند دن بعد صبح صبح فجرے فجرے سویرے سویرے مولا علی رضی اللہ تعالی عنہ نبی پاک کی خدمت حاضر ہو جاندے نے تے خاموش خاموش بیٹھے نے تے میرے آقا خود ارشاد فرماندے نے نگاہ مصطفیٰ علی تے پہ جاندیاں نے. آقا فرماندے نے علی اور چاچے دیا بیٹے آ میرے براور علی آج خلاف میں مول چپ چپ گیا ہوئے. جناب علی کوئی گل نہیں کرتے خاموش بیٹھے نے تے میرے آقا خود ارشاد فرماندے نے آندے نے علی مینوں پتا ہے تو فاطمہ دے رشتے لئی آیا ہے اے چاچے دیا پترا اہلا و سہلا و مرحبا. علی تیرا نام مبارک چاچے دیا بیٹیا مرحبا پر علی مینوں بیٹی فاطمہ نال مشورہ کر لین دے. جناب علی واپس چلے گئے. ابو بکر عمر پوچھتے ہیں علی کی جواب لے کے آیا ہے. جناب علی فرماندے نے اے نبی پاک نے جواب ارشاد فرمایا ہے. جناب ابو بکر عمر فرماندے نے علی پھر تینوں مبارک ہوئے نبی نے تینوں مثبت جواب ارشاد فرمایا ہے. تے چند دن گزرے بیٹیاں والے ادھر توجہ کرو میرے آقا گھر جاندے نے تے جا کے چار پائی تے بیٹھ جاندے نے تے کول بیٹی فاطمہ نوں بٹھا لیندے نے تے آقا فرماندے نے اے فاطمہ پیاری اے بیٹی اے فاطمہ اے گلاں تے خدیجہ دیاں کرن والیاں سن اور بیٹی خدیجہ زندہ جو نہ ہوئی. اے فاطمہ میں تیرا نکاح اپنے چاچے دے بیٹے علی بن ابی طالب نال کرن لگیا.
تے سیدہ فاطمہ خاموش بیٹھی آنے میرے نبی نو پتا لگ گیا بیٹی دی خاموشی کا دامندی ہے تے چونیاں والیا میرے مصطفیٰ نے قانون بنا دیتا ہے آقا فرماندے نے اگر کواری لڑکی دا نکاح کرنا ہوئے او دے کلو اجازت لے لیا کرو بیوہ مطلقہ عورت دا بیاہ کرنا ہوئے تے او دے نال مشورہ کر لیا کر سونے کواری دی کی اجازت فرمایا او دی خاموشی او دی اجازت خیر چند دن بعد میرے آقا جناب علی نو بلاندے نے آ فرماندے نے علی پیاریا آخر تو بیاہ کرنا ہے تیرے کول کچھ ہے میں کیسے کہ نہیں تے جناب علی فرماندے نے اے سونے میں تے بڑا غریب ہاں اے ویکھ لے علی نو مشکل کشا کہن والے علی نو حاجت روا کہن والے ذرا اپنا کیتا درست فرما اے ویکھ لے میرے علی بڑے غریب نے بڑے کمزور نے میرے علی کو اپنے بیاہ جو کے پیسے ہی کوئی نہیں کہ میرا علی اپنا نکاح ہی کر لائے میرے علی فرماندے نے سونیو میرے کول تے ایک گھوڑا ہے ایک زیرہ ہے وہ بھی جڑی بدر اندر تسی انعام اندر دیتی سی آقا فرماندے نے علی گھوڑا رکھ لے گھوڑے نال جہاد کر لوی زیرہ بیچ کے تے نکاح کر لے علی فلاں دن برات لے آنا میرے علی اپنے گھر جاندے نے ہجومیاں والے اور رات دا ویلا دے تے میرے علی اپنا زیرہ فروخت کرن واسطے مدینے دی گلی اندر جا رہے ہیں جناب عثمان بولو بولو رضی اللہ تعالی عنہ دے گھر جاندے نے جناب عثمان دا دروازہ کھڑکاندے نے پیارے عثمان باہر آئے اے علی دی آیا علی پیارے آگی میں آیا ہے جناب علی فرماندے نے اے عثمان تینوں نہیں پتا سونے مصطفیٰ نے فاطمہ دا رشتہ میرے نال طے کر دیتا ہے تے جناب عثمان فرماندے نے علی پیارے پھر تینوں مبارک ہوئے علی میرے واسطے کی حکم ہے تے جناب علی فرماندے نے عثمان اے زیرہ دے چھنا ہے آخر کی میں پیسے لو گے جناب علی فرماندے نے خود دی قیمت لا دے ہو تے چونیاں والے میرے علی نے 480 درہم لگایا درما دی تھیلی لے آکے علی دے حوالے کر دیتی ہے تے علی لے کے تر پہ تھوڑی جی دور گئنا تے عثمانی ہے میرے عثمان مگرو آواز دیندے نے علی ذرا واپس آنا علی واپس آئے نے آ فرماندے نے علی انج کرنا اے پیسے بھی لے جا علی سیرہ بھی لے جا علی سیرے نال جہاد کر لئی پیسے نال نکاح کر لئی آسمان تے رب راضی ہو جائے گا زمین تے سونا محمد خوش ہو جائے گا اے دیکھو کنا پیارے نکاح علی دا پیسے عثمان دے پسند ابو بکر دی عمر بن خطاب دی میرے علی برات لے جاندے نے تے میرے آقا خود نکاح ارشاد فرماندے نے تے نکاح دے گواہ جناب ابو بکر بنے عمر بن خطاب بنے میاں تے ایک اور بھی گل دا پتہ لگیا کہ صحابہ دا آپس اندر کوئی اختلاف نہیں کوئی جھگڑا نہیں جے اختلاف ہوندا دشمنی ہوندی تے علی واسطے فاطمہ دا رشتہ نکاح علی دا ہے تے گواہ میرے ابو بکر و عمر بنے نے قرآن آندا ہے محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بینہم صحابہ دی
آپس اندر کوئی لڑائی کوئی اختلاف نہیں سی۔ خیر میرے آقا نکاح پڑھاندے نے تے بیٹی نو جہیز کی دیتا ہے، ایک چار پائی دو چمڑے دے گھٹے انہاں اندر بھی درختاں دے پتر بھرے سن تے ایک پانی دی مشک دو مٹی دے پیالے تے دو چگیاں، اے جہیز سی سیدہ دا۔ تے بیٹیاں والے اپنا توجہ کر تے میرے آقا اپنے گھر جاندے نے تے جا کے آندے نے اے میری بیٹیو ذرا میری بیٹی نو رشتی لئی تیار دے کرو نا، نی میری بہنوں ذرا توجہ فرماؤ، جیندیاں ماواں والیو تے مریاں ماواں والیو، آقا فرماندے نے بیویاں نی میری گھر والیو ذرا فاطمہ نو رشتی لئی تیار دے کرو نا۔ تے ایک صحابی مومنہ دی ماں اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے کولے آنا گیا، بے ساکا انہاں دی زبان چوں نکل جاندا ہے کاش کہ اد خدیجہ زندہ ہوندی، ماواں والیا جاندے ہو نا ماواں دیاں محبتاں نوں، ماواں دے پیار نال کاش کہ اد خدیجہ زندہ ہوندی، فاطمہ نو اپنے ہتھی تیار کر دی، فاطمہ نو رشتی لئی تیار کر دی۔ تے اے گل میرے مصطفیٰ سن لیندے نے، آقا دوڑ کے تے ام سلمہ دے گلے لگ جاندے نے تے زارو تے تار روندے نے، آندے نے فاطمہ تو بالکل ٹھیک کہنی ہے، اے ام سلمہ تو بالکل ٹھیک کہنی ہے، ہن خدیجہ زندہ جو نہ ہوئی، خدیجہ دیاں بیویاں میں کتھوں لے کے آواں، تے ادھر بیٹی فاطمہ بھی کان نال لگ کے رو رہی ہے، تے میرے آقا بیٹی دے قریب جاندے نے، دل نو مسرور کردے نے، بیٹی دے سر تے دست شفقت رکھدے نے، تے آندے نے بیٹی صبر کر جا، اے فاطمہ بیٹی اللہ غنی وانتم الفقراء، بیٹی اللہ اللہ غنی ہے اسی فقیراں، بیٹی صبر کر، ان خدیجہ دیاں میں کتھوں بیویاں لے کے آواں، فاطمہ خدیجہ آندی ہوندی سی، شاید میں فاطمہ نو جہیز نہ دے سکاں، شاید میں فاطمہ دا نکاح نہ کر سکاں، بیٹی صبر کر جا، اے تیریاں ماواں نے ایسا تیری ماں ہے، حفصہ محمونہ ام سلمہ جویریہ سودا، اے ساریاں تیریاں ماواں نے، تے چوڑیاں والے میرے مصطفیٰ نے ایک پاسے بیٹی دی انگلی پکڑی ہے، ایک پاسے علی دی انگلی پکڑی، تے لے کے علی دے گھر وال جا رہے ہیں، تے جدوں علی دے دروازے تے پہنچدے نے، میرے آقا اوتھے رک جاندے نے، او ماں پیو بیٹیاں دے گھر آباد کرن والے ہو، تے بیٹیاں دے گھر ویران کرن والے ہو، سارے ہو ذرا پوری توجہ دے نال سن لے آدے، میرے آقا اوتھے رک جاندے نے، تے بیٹی فاطمہ نال پیار کردے نے، تے بیٹی نو نصیحتاں کردے نے، آقا فرماندے نے فاطمہ علی نو تنگ نہ کری، علی نو پریشان نہ کری، علی بڑا غریب ہے، اے فاطمہ علی دے میں بینک بیلنس نہیں ویکھے، علی دیاں میں دولتاں نہیں ویکھیاں، علی دے میں مربے نہیں ویکھے، علی دا مالو دے مال نہیں ویکھے، علی دا ویکھیا اے تے ایمان ویکھیا اے، فاطمہ بیٹی میرے علی نو تنگ نہ کری، علی بڑا غریب ہے، فاطمہ لائے بیٹی میں تیرا نکاح اپنے خاندان دے وچوں سب تو بہترین انسان نال تیرا نکاح کر دیتا ہے۔ تے ایتھے بابا جی ابراہیم خادم مرحوم رحمت اللہ علیہ بولے کہہ دینے، اوے عورت سو جو خامد نو رکھے راضی،
تے منے او دے سب اشاریاں او جھکی سائیں دینا او بہیش تے جانے تے نہ ویکھے او کسے تے چباریاں ماں تردیاں تینوں مات دیتی نی میری گل دا دیے خیال رکھی اور جس جگہ سائیں تیرا قدم رکھے اس جگہ تو سرے دیوال رکھی تیرے شاکر رضا دے بھیج ہر دم تے غصہ مرنا رتی روال رکھی ماں تردیاں تینوں مت دیتی نیتیے ڈبی بچ تو پا کے لال رکھی توجہ ہے جے جمعے کا ٹائم بے وفائی کرتا جا رہا ہے تھوڑی دیر توجہ کرو بیٹیاں والو سیدہ فاطمہ ایک دفعہ بیمار ہو گئیاں بخار چڑھ گیا تے میرے مصطفیٰ کو پتہ لگ گیا بیٹی بیمار ہے تے میرے تے تو آگیا تا جناب محمد بولو بولو ذرا آخری باتاں نے گج کے کہو صلی اللہ میرے اور تو آگیا تا جناب محمد صلی اللہ علیہ وسلم بیٹی کی بیمار داری کرنے واسطے بیٹی فاطمہ دے گھر جاتے نے او بیٹیاں کتنیاں مقدراں والیاں نے کتنیاں خوش نصیب ہو میریاں بہناں نے جنہاں دے باپ انہاں دے گھر جاندے نے بیٹی دے سر تے دستے شفقت رکھدے نے جایا کر بیٹی دے گھر پیار کریا کر محبت کریا کر اس بیٹی نو بڑیاں خوشیاں چڑھ جاندیاں نے جدوں دا باپ دے گھر آندا ہے تے اس بیٹی دے کیا کہنے نے جس بیٹی دا محمد مصطفیٰ دے باپ دے گھر جائے صلی اللہ علیہ وسلم میرے آقا بیٹی دے گھر جاندے نے تے جا کے دروازہ کھڑکاندے نے اندروں آواز آندی کون آقا فرماندے نے فاطمہ دروازہ کھول میں تیرا ابا محمد تے میرے نال میرا ایک صحابی حضرت حسین رضی اللہ تعالی عنہ نال نے تے بیٹی اسی اندر آنا چاہنے آئے تے نا سوری آقا فرماندے نے بیٹی میرے نال میرا صحابی عمران بن حسین رضی اللہ تعالی عنہ نال نے تے سیدہ فاطمہ فرماندیاں نے ابو بہار ضرور جان جان اندر تشریف لے کے آؤ پر تواڈے نال تواڈا غیر محرم صحابی عمران بن حسین بھی ہے ابو آج تواڈی بیٹی کول سارے ڈکن لئی چادر ہی کوئی نہیں تے میرے نال اپنی کنیاں تو نبوت والی چادر اتار کے اندر سٹ دینے آندے نے لاؤ بیٹی اے چادر نال سر ڈھکنا دروازہ کھول تے میرے آقا اندر تشریف لے جاندے نے چار پائی تے بہ جاندے نے بیٹی نو کول بٹھا لیندے نے آقا فرماندے نے فاطمہ کیسے گزارے ہو رہے نے تے سیدہ فاطمہ رو کے عرض کر دیا نے آندیاں نے ابا جی آج حسن حسین کھانا نہیں ملیا میں علی بھی فاقے اندر دن گزار رہے تے میرے آقا سلام فرماندے نے اے فاطمہ بیٹی ہے صبر کر جا بیٹی تسی آج فاقے اندر دے ایک مہینہ ہو گیا ہے تیرے رب محمد نو بھی ایک لقمہ نصیب نہیں ہویا بیٹی ہے صبر کر فاطمہ کہ آپ اس بات راضی نہیں ہے کہ رب نے تینوں جنایا سید
سیدۃ النساء العالمین بنایا ہے۔ پھر اللہ دی جنت اندر جنیاں بھی جنتی عورتاں ہون گیاں، اللہ ساریاں جنتی عورتاں تے فاطمہ تینوں سزائیاں دیں گے۔ تے سیدہ فاطمہ مسکران لگ جاندیاں نے، دیکھ جنہاں گھر آباد کرنے ہونے تو چنگیاں ہی متاں دیا کردے نے، چنگیاں ہی نصیحتاں دیا کردے نے۔ آئے یا توجہ کر، میں کیا اللہ اگر آج کڑی روک دینا تاکہ میں جی پر کے تیرے بندیان اپنی ماں فاطمہ کی عظمت شان سنا دینا، مگر اے جمعے دا ٹائم، جمعے کی کڑی اے وقت کسے دا لحاظ نہیں دے کرتا۔ آؤ ذرا تسی وفا کرو آخری باتاں نے، کون فاطمہ ایک دفعہ میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ اتنی شدت کی گرمی کے اندر تواڈا آنا قبول فرمائے۔ اے جتنے تواڈے پسینے کے قطرے گر رہے ہیں، اللہ ایک ایک قطرے کا بدلہ دیں گے، اللہ تواڈی محبت قبول فرمائے۔ میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک بارو بندہ آیا، آگے نبی پاک کا کلمہ پڑھ کے مسلمان بن جاتا ہے، نبی کا صحابی بن جاتا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ اکبر اپنے صحابی حضرت سلمان فارسی کہہ دو رضی اللہ تعالی عنہ بلا دینے اور اے سلمان جاؤ نا ذرا اس میرے مہمان میرے کسے گھر کھانا کھلا کے لے آؤ۔ تے جناب سلمان نبی پاک دے تمام گھراں نوں پتہ کر دینے کہ تو نہیں کھانا ملدا، تے میرے سلمان فارسی ہن اس مہمان نوں لے کے تے جناب علی دے گھر لیندے نے۔ فاطمہ بیٹی فاطمہ دے گھر جا رہے نے، تے جا کے دروازہ کھڑکایا، اندروں آواز آندی کون؟ جناب سلمان فارسی فرماندے نے اے فاطمہ میں تیرا چاچو سلمان ہاں تے میرے نال نبی پاک دا تلیا مہمان ہے، بیٹیے نے کھانا کھانا ہے۔ تے اماں جی فاطمہ فرماندیاں نے اے چاچو سلمان چاچو کئی دن ہو گئے نے، حسن حسین بھوکے نے، میں علی بھی فاقے اندر دن گزارے ہاں، مگر نبی پاک دا مہمان واپس نہیں موڑیا جاتا۔ سیدہ فاطمہ اپنے سر دا دوپٹہ اتار کے باہر سٹ دیا نے، آندیاں نے او چاچو اے چادر لے جاؤ تے او جڑا مکے دا شمول یہودی ہے وہ بھی دکان تے چلے جاؤ، اے چادر دے دے تھوڑے دے جوان دے دانے لے آنا، آقا نبی پاک دے مہمان کھانا کھلا دے آنگے۔ اے دیکھ کون؟ فاطمہ سیدۃ النساء العالمین فاطمہ اللہ اکبر۔ میرے سلمان دیاں گیتاں نکل جاندیاں نے، شام شام روندے نے، آندے بیٹیے میں کنے لے کے چادر جاواں، تے سیدہ فاطمہ رو کے فرماندیاں نے او چاچو تانوں تواڈے پیر محمد دا واسطہ دے، خدا رہ چادر لے جاؤ، لیکن چوڑیاں والے آ میرے سلمان چادر لے کے شنون دی دکان تے چلے جاندے نے، تے آندے نے او شنون اے چادر رکھ لے تھوڑے دے جمع دے دانے دے دے، تے چوڑیاں والے آ شنون بڑا سیانا بندہ ہے، بڑا سمجھدار بندہ ہے، آندے او سلمان دانے تے میں تینوں دے گیا گا، پر دسنا اے چادر کس بھی لے کے آیا ہے؟ تے میرے سلمان دیاں چیخاں نکل جاندیاں نے، سارے دربار روئی جا رہے نے، تے شنون آندا ہے اے سلمان تینوں اللہ دا
چتری جنوں سیدۃ النساء اہل الجنہ کے آ جاتا ہے اور سنون اس بی بی چتری جنوں نبی پاک کی بیٹی کے آ جانا ہے علی کی بیوی کے آ جاتا ہے سنون چتر سارے پیر محمد دی بیٹی فاطمہ دی چتر تے شمون دیاں چیخاں نکل جاندیاں نے شمون آندا او سلمان اے چتر بھی لے جا دانے بھی لے جا اے ویکھ میری ماں دے چتر دیاں برکتاں کمالاں ویکھ لے شمون چتر بھی لے جا دانے بھی لے جا تے جا کے اپنے پیر محمد نو میرے ولو کہہ دینی اشہد اللہ الہ پڑھ لو جاندیاں جاندیاں گل مک گئی اللہ جان نکلے تے کلمہ پڑھے ہوئے مریے شمون کی پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ تعالیٰ جو سنیا سنایا تعلیم تو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ سب تو پہلے درد دل دے نال دلی دعا کر دے ہوگے اللہ تعالیٰ استاد علامہ محترم چاچو جی قاری محمد اکبر اسد صاحب حافظ اللہ تعالیٰ کو اللہ مکمل شفا عاجلہ عطا فرمائے۔ 3-4 دن تو انہوں نے صحت بڑی ناساز ہے اس کر کے اتنی ہمت نہیں سی کہ جمعہ پڑھا سکن تو دعا کرو اللہ جلد انہوں نے شفا عطا فرمائے۔ تے دوسری اپیل ہے کہ ٹائم بہت ہو گیا ہے اے سامنے تسی دیکھ رہے تھے کام ہو رہا ہے وہ ہو رہی ہے نا کھڑی ہے نا مستری مزدور ماشاءاللہ اچھا لاگے نے تسی بوریاں واسطے پیسے جمع کرائے سی 68,000 روپیہ سارے کو نقد اس وقت جمع ہے جڑا تسی جمع کرو